الحمد لله رب العالمين. الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قد كان الله تبارك وتعالى في الكلام المجيد والفرقان الحميد. سبحان الذي أسرى بعبده صدق الله ورسوله النبي الكريم ونحن ولا ذلك لمن الشاهدين والشاكرين. مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم محمد سيد الكونين والثقلين والفريقين من عرب ومن عجم. ہزار بار بشویم دہن سے مشکو گلاب انوزلہ میں تو گفت الکمال بے ادبی. الصلاة والسلام علیکہ یا رسول اللہ. مل کے پڑھو الصلاة والسلام علیکہ یا نبی اللہ. الصلاة والسلام علیکہ یا حبیب اللہ وعلا آلک وصحابک یا سیدی یا نور اللہ. حمد و صلاة تو بعد اباب ذی وقار اللہ رب العزت مال کے جل وعلا خالق ذوالجلال دی لریب بے عیب کتاب قرآن مجید فرقان حمید دا مختصر حصہ میں تلاوت کرندہ شرف عظیم حاصل کیتا. دعا گوہاں رب کائنات خالق ذوالجلال دے دربار گوہربار اندر کہ رب ذوالجلال جما حق ہو بیان کرن دی توفیق عطا فرمائے اور خالق کائنات تھوڑی تھی میری حاضری بھی اپنی پاک بارگاہ دے اندر قبول فرمائے. اے ڈڈی لنی ذرا محبت نہ بولیا جے آمین. ماہ رجب المرجب شریف جاری و ساری بڑیاں رونقاں رفعتاں برکتاں والا اے مقدس مہینہ اپنی پوری آب و تاب دے نال جاری و ساری وے تے او بابرکت مہینہ وے جن دے وچ رب کائنات نے اپنے حبیب نو معراج کروائی وے. خالق ذوالجلال نے مالک جل وعلا نے اس مہینے دی 27 تاریخ نو ساری کائنات نو تھلے چھڑ کے ساری کائنات نو سوا کے تے عرش تے اپنے حبیب نو بلایا وے. اپنے محبوب نو عرشاں تے بلا کے
تے روبرو بٹھا کے یار نو اپنا دیدار کروایا وے۔ آمنہ دے لال مدینے دے تاجدار، امت دے غم گسار، نبیاں دے تاجدار، کریم آقا علیہ السلام مکہ تو اقصی تک، یروشلم تک، بیت المقدس تک، پھر اتھو پہلے آسمان، پھر دوسرے آسمان، پھر تیسرے آسمان، حتیٰ کہ 7 آسمان بھی سرکار پار گئے نے۔ مقام سدرہ، سدرہ تو اوپر عرش، عرش تو اوپر لا مقام وچ سرکار رب دی بارگاہ دے اندر پہنچی نہیں، اور ملاقات ایک گلوات ایڈی پیاری ہے کہ بس کدے رب کائنات خالق ذوالجلال اپنی قدرت دے مطابق گل کردہ وے تے آمنہ دلال سندا وے، تے کدرے کدے تیرے میرے لجپال نبی اپنی شان عبدیت دے مطابق، اپنی ذات دے مطابق رب دی بارگاہ وچ عرضاں کر دینے، تے مالک کائنات تیرے تے میرے لجپال نبی دیاں عرضاں سندا وے، عرضاں سندا وے۔ فَأَوْحَا إِلَىٰ عَبْدِهِ مَا أَوْحَا، کہ باری تعالیٰ رب ذوالجلال خالق کائنات یہ گلوات کی ہوئی سی جڑی تو اپنے محبوب نو اپنے کول بلایا اور دیدار عام کروایا وے، او گلوات کی وے، او گلوات کی وے، تے رب کائنات نے اس گلوات تو پردہ ہٹایا نہیں، یہ فرمایا میں جانا میرا محبوب جانے، میں جانا میرا محبوب جانے، جو گلوات میری تے میرے محبوب حبیب دے درمیان ہوئی وے، بس انہوں یا تے میں رب کائنات جاننا وہاں، یا پھر آمنہ دا لال جاندا وے، یا پھر آمنہ دا لال جاندا وے۔ تے اے او با کمال معجزہ ہے، انسانیت دی معراج، انسانیت دا عروج، کہ جس مقام تے کوئی عبد، کوئی بشر، کوئی انسان نہیں نہ پہنچ سکیا وے، آمنہ دلال اوتھے بھی پہنچے نے، آمنہ دلال اوتھے بھی پہنچے نے، تے رب کائنات خالق ذوالجلال دا بغیر حجابات، بغیر پردیاں تو سامنے بٹھا کے سرکار نے دیدار بھی کیتا وے، سرکار نے بولیا یہ کی کیتا ہے رب دا دیدار بھی کیتا وے، تے رب کائنات نے خالق ذوالجلال مالک جل وعلا نے قرآن دے اندر اس معراج اور سیر نو رب کائنات نے اسراء نو بھی، اعراج نو بھی، معراج نو بھی، آمنہ دے لال دے عروج نو بھی رب کائنات نے قرآن دے اندر مختلف مقامات تے بڑی خوبصورتی نال بیان فرمایا ہوئے۔ سارے واقعات رب ذوالجلال نے بیان فرمائے، اور پھر آمنہ دے لال نے بھی جو جو سیر کیتی وے، جو جو کچھ ویکھیا وے نا، سرکار نے بھی او سارا کچھ آ کے جیڑا امت دے متعلق سی، جیڑا خلقت انسانیت دے متعلق سی نا، سرکار انہوں کھول کھول کے سب کچھ سارے دے سامنے بیان کر دے گئے، سب کچھ سارے دے سامنے بیان کیتا وے، ایک ایک لازہ جیڑا بیان دے قابل ہے، جن دے نال تیرا میرا فائدہ ریلیٹڈ متعلق ہے نا، اس ہر چیز نو سرکار نے بہوش و حواس ویکھیا بھی ہے، بہوش و حواس ویکھیا بھی ہے، تے پھر واپس پلٹ کے منون بہوش و حواس اس گناہگار امت دے سامنے بیان بھی کیتا ہوئے، امت دے سامنے بیان بھی کیتا ہوئے۔ سرکار معراج کر کے آئے نا، تے آپ نے اعلان کیتا نا کعبے دے کول جا کے، تے مکے دے کافر ہڑ بڑا گئے، حیران ہو گئے، کہنے لگے اے سی نہیں بن سکدے کہ ایک رات دے چھوٹے جے حصے دے اندر ایک شخص ایتھو مکے تو چلے فلسطین بیت المقدس جاوے، پھر اوتھو پلٹ کے تھوڑے جی وقت دے وچ او واپس مکے بھی آ جاوے، اے کدے ممکن ہو سکدا نہیں ہے، ایڈا کام سوکھا نہیں ہے۔ تے او تے پریشان ہو گئے، تو انہیں کہا جی تسی مسجد
اقصا ویکھ کے آئے ہو؟ فرمایا ویکھ کے بھی آیا ماں، نبیاں دی امامت بھی کرا کے آیا ماں، نبیاں نو جماعت نماز پڑھا کے بھی آیا ماں۔ تو کہنے لگے گل یہ ہے جی پھر دسو نا مسجد اقصا دے دروازے کنے نے؟ مسجد اقصا دے دروازے کنے نے؟ مسجد اقصا دیاں الماریاں کنیاں نے؟ مسجد اقصا دیاں کڑیاں تے چھت دا انداز کی وے؟ تے سرکار فرماندے نے انہاں نے سوال کیتا وے، رب نے پردے ہٹائے نے مسجد اقصا نو میں مصطفیٰ دے سامنے کیتا وے، سرکار دے سامنے کیتا۔ مسجد اقصا نو او پوچھ دے گئے نے، سرکار ایک ایک گن کے دس دے گئے نے، ایک ایک گل دس دے گئے نے۔ تے حیران ہو گئے، کہنے لگے گلاں تے سچیاں نے، گلاں تے سچیاں نے، ہر چیز ہے تے اسی طرح ہی، پر جڑے ازلی بدبخت سننا، جڑے انتہائی دشمن آئے انہوں نے منیا موڑ بھی نہیں، انہوں نے تسلیم موڑ بھی کیتا نہیں، یہ منکر دے منکر رہے تے جڑے منن والے سن بس سرکار دی زبانی سن دے گئے، گردن جھکان دے گئے، گردن ہے جھکان دے گئے۔ ہے ذوق تے قرآن سنائیے، یہ ڈھیلا نہیں، محبت نہ بولو سبحان اللہ۔ خالق جل وعلا رب العالمین مالک کون لے اتنے میرے نبی دی معراج نو قرآن دے اندر سین و بیان کی تے فرمایا سبحان الذی ایڈا ڈیلا نہیں اچھی بولا جی، میں جیڈا اچھی قرآن پڑھنا ہے اوڈی محبت نال سبحان اللہ بھی اوڑی چاہی دیوے۔ خالق ذوالجلال نے ارشاد فرمایا، رب العالمین نے مالک جل وعلا نے قرآن دے اندر ارشاد فرمایا سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى اقصى الذي بارك له لنريه من آياتنا إنه هو السميع البصير۔ رب کائنات خالق ذوالجلال نے فرمایا اے سیر جڑی پل بھر دے اندر ہوئی ہے نا، یہ کسی اور نہیں کروائی، اے رب کائنات نے کروائی وے، اے رب کائنات نے کروائی وے۔ من المسجد الحرام الذی من المسجد الحرام الى المسجد الاقصى، فرمایا مسجد حرام تو لے کے مسجد اقصی تک اے سرکار دی سیر ہے۔ پھر معراج تا اس تو اگے شروع ہو رہی نا، عروج بلندیاں کی طرف جانا تے اگے شروع ہو رہا وے، تے درجہ بدرجہ رب نے سارے سفر طے کروائے نے، سارے سفر طے کروائے۔ فرمایا اپنی نشانیاں اپنی علامات سب کچھ کھول کے یار دے سامنے رکھ چھڑیا ہوئے، سب کچھ کھول کے سرکار دے سامنے رکھیا کہ میرے حبیب او کائنات جڑی اساں تیرے واسطے بڑھائی سی، جڑی تیری خاطر بڑھائی، تیری وجہ تو بڑھائی وے، اج اس کائنات نو اسی کھول کے تیرے سامنے رکھیا ہوئے۔ اج تیرے سامنے میرے حبیبی سارا کچھ تے بڑھائی تیرے صدقے وے، یہ سارا کچھ بڑھائی تیرے صدقے تیرے توسل نالے میرے حبیب۔ اج تو ویکھ میں تینوں اپنی ساری کائنات بھی کھاونی وے، کائنات تو بعد پھر رب نے سارا کچھ بھی کھا کے اپنا دیدار بھی کرایا وے، اپنا بولیا جی کی کرایا وے، دیدار بھی کرایا وے۔ اور سوالے وے بس اج جڑی گل بیان کرنی وے کہ رب نے معراج یار نو کیوں کروائی وے، سرکار نو کیوں عرشاں تے بلایا وے۔ 1.25 لاکھ یا کم و بیش انبیاء و مرسلین تشریف لے آئے، کسی نے رب نے اس طرح دیدار کروایا نہیں، یہ معراج کروائی بولیا جے کروائی نہیں، یہ اس طرح رب نے عرشاں تے بلا کے روبرو بٹھایا نہیں، یہ سر رب کائنات نے پھر اپنے محبوب نو کیوں بلایا وے، جتھے 1.25 لاکھ انبیاء گزر گئے آخری سرکار رہ گئے۔ چاہیے تے اے سی کہ اے قانون بھی اوویں چلدا رہندا، رب دی ذات تے پردے پے سی، کسے رب نو ویکھیا ڈٹھیا نہیں سی، کسی رب دا دیدار کیتا نہیں سی،
تے اے دے بھی رب کائنات خالق ذوالجلال دیدار نہ کرواندا، پر رب کائنات نے اگلے سارے قانون بدلے نے یار نو اپنے کول بلایا ہوئے، سرکار نو اپنے کول بلایا ہوئے۔ وجہ کی علماء اسلام نے، علماء سیرت نگار نے، علماء مفسرین نے، ہر طبقے دے علماء نے، مفسرین نے، محدثین نے، سیرت نگارہ نے بڑی ساری وجوہات لکھیا نے۔ ایک ایوی وجہ سی کہ جن دی پارو رب نے اپنے محبوب نو عرشاں تے بلایا وے۔ ایک اے وجہ بھی سی، میں چیدہ وجوہات بیان کرنا۔ ایک رات اللہ دے نبی اپنے بستر تے آرام فرما رہے نے، محو استراحت نے، نیند پوری فرما رہے نے، جبریل امین حاضر ہوئے نے، جبریل امین حاضر ہوئے نے سرکار دی بارگاہ وچ۔ آمنہ دلال جاگے، جبریل کیویں آمن ہویا وے؟ عرض کی تھی حضور رب کائنات فرما رہے وے جی میرے محبوب اے گناہگاراں نو بخشوانا وے نا تے پھر سونا نہیں چاہیدا وے، اٹھ اٹھ کے رب نو مناونا چاہیدا وے۔ جی امت نو بخشوانا وے، امت نو بخشوانا وے، گناہگاراں نو جنت لے کے جانا وے، انہاں نو جہنم دے عذاب تو بچانا وے نا، تے پھر میرے حبیب رب کہہ رہا وے سونا نہیں ہے، جاگ جاگ کے رب نو مناونا وے، رب نو مناونا وے۔ تے رب کائنات نے اے بھی فرمایا وے، رب کائنات نے اے بھی فرمایا وے کہ جبریل میرے محبوب نو پیغام دے دے جنی امت بخشوانی ہے نا بس اونا جاگ لیا جے، جی چوتھا حصہ اپنی امت دا جنت لے کے جانا وے، جہنم تو آزاد کروانا وے، تے پھر میرے حبیب دی بارگاہ وچ جبریل جا کے عرض کر دے رات دے 3 حصے آرام کر لیا جے، 3 حصے آرام کر لیا جے، تے ایک حصہ رب نو یاد کر لیا جے۔ بولیا جی میں ہولی جی سبحان اللہ۔ میں عرض کر رہا ہے کہ واہ دن بعد پنجابی میں سنا رہے آتے، پنجابی ذوق دے مطابق ایک واری محبت نہ بولو نا سبحان اللہ۔ گل سننے والی بھی جبریل پیغام لے کے آئے کہ رب کائنات کہہ رہا وے جی ادھی امت بخشوانی وے نا کہ پھر ادھی رات سونا وے، ادھی رات جاگنا وے، ادھی رات سو جائے جے، ادھی رات جاگ دے رہا جے، جی امت 3 حصے بخشوا کے لے جانی وے، تے رب کہہ رہے ماہی تو ایک حصہ سون لے، 3 حصے جاگ دا رہے، جاگ کے رب کو اینا دیاں بخشش دیاں، اینا دیاں معافیاں دی دعاواں کردہ رہے، تے تو دعاواں کردہ جاویں گا، میں رب عطاواں کردہ جاواں گا، میں رب عطاواں کردہ جاواں گا۔ تے رب کائنات فرما رہے جے ساری بخشوانے نے نا تے میرے حبیب پھر ایک پل بھی سونا نہیں ہے، ایک لمحہ بھی سونا نہیں ہے، پھر ساری رات جاگ کے رب نو مناونا وے، رب نو مناونا وے، جی تسی ساری رات جاگو گے اسی وعدہ کرنے ہیں اسی ساری بخش دے آگے، اسی ساری بخش دے آنگے۔ اے ان تھوڑے تے وے، اے تھوڑے ذمہ ہے کہ تسی چاہو تے جننے تھوڑا ذوق کے انہیں بخشوا کے جنت لے جاؤ، انہیں بخشوا کے جنت لے جاؤ۔ تے سرکار نے سنیا اللہ دا نبی تھی اوہ ہے نا جیڑا امتی نو کنڈا چبے تے نبی کو برداشت ہوندا نہیں ہے۔ سرکار بے تاب ہو گئے کہ رب کائنات نے فرمایا وے جے سارے بخشوانے نے تے مڑ ساری رات ہی جاگنا پینا وے۔ بولیا جی سبحان اللہ۔ کیونکہ رب کائنات خالق ذوالجلال مالک جل جلالہ، خالق ذوالجلال نے تیرے میرے نبی دی امت نال پیار دا تذکرہ کیتا ہے، امت نال پیار محبت دا اظہار رب نے قرآن دے اندر فرمایا ہے۔ رب کائنات نے قرآن دے اندر ارشاد فرمایا عزیز علیہ ما انتم حریص علیکم وبالمؤمنین رؤوف رحیم۔ ایڈا ڈھلا نہیں بولا جی سبحان اللہ۔ رب کائنات اپنی قرآن اپنی
اپنی کتاب دے اندر ارشاد فرما رہے آوے عزیز علیہ ما عنتم امتی تے اگر کوئی معاملہ گرا گزر جاوے امتی نو تکلیف ہوئے خبرہ مدینے ہو جاتی آنے امتی نو کوئی دکھ میں پہنچے لجپال نبی اولو برداشت نہیں کرداوے حریص علیکم نبی تے ہر ویلے تھوڑی خیرہ منگ رہے آوے نبی تے تھوڑی بخشش دی دعا منگ رہے آوے نبی ہر ویلے رب کائنات نو تھوڑی پر منا رہے آوے رب کائنات فرما رہے وَبِالْمُؤْمِنِينَ رَعُوفٌ رَحِيمٌ نبی غلامات رحیم یہ نبی غلامات رعوف یہ نبی امت لار پیار ایلا کر داوے نبی نے اپنا رام چھڑ چھوڑے آوے دن آئے نے صبح ہوئی آنے اوہی رب دی عبادت وچ گزر رہی آنے شام ہوئی آنے امت دے خام وچ گزر رہی آنے رات دا پہلا پہرے آوے رب کونین دا نبی رب نو منائی جا رہے آوے ادھی رات دا ویلا آ جاوے تب بھی رات نو منایا جا رہے آوے پچھلی رات دا ویلا آ جاوے امت واسطے بخششاں منگیاں جا رہی آرے کئی راتاں گزر گئی آنے رب دے یار نے بستر لپیٹ چھڑے آوے کانڈ کدے بستر لال نہیں لائی وے کدے آرام نہیں کیتا وے ایڈا لجپال نبی ہے جڑا تیری میری بخشش دی دعاواں کر رہے آوے جڑا تے میں نو جنت نہیں جان واسطے رب دی بارگاہ دے اندر التجاواں کر رہے آوے صبح شام بھی ایسے گل اندر گزرے نے راتاں بھی ایسے گل اندر گزری آنے کئی مہینے گزر گئے نے رب کائنات دے حبیب نے سو کے نہیں ویکھے آوے آرام نہیں کرے آوے کدے اکھ نہیں لائی وے او دے ساری خلقت سو جا دیئے امتی سو رہے نے امتی آرام کر رہے نے تے امت دا والی او لجپالے جڑا جاگ جاگ کے رب نو منا رہے آوے اچھی جے بولا جے سبحان اللہ شیر سنا دے وہاں ہے ذوق تے بولا جے محبت نال پھر کیوں نہ پڑھئے لے کے پہلو میں غمیں امتیں لادار آئے لے کے پہلو میں غمیں امتیں لادار آئے امتی امتی کہتے سرکار آئے کیڑا پڑھ سی میں نہ والا محبت نہ والا ہاتھ کڑو بار پتہ لگے جیڑا پڑھنا چاہنا او ہاتھ ہوتے رکھے تھلے نہ کرے بابے انہوں اجازت تے گبروں انہوں اجازت ہے نہیں لے کے پہلو میں غمیں امتیں لادار آئے مل کے پڑھ لے تو تے کدے اپنے جرم دیا معافیاں نہیں منگیاں نے تو تے کدے حجوی نہیں وائے نے تو تے کدے رب دی بارگاہ دے اندر توبہ بھی نہیں کی تھی ہے کدے گڑ گڑا کے رویا بھی نہیں ہے کدے نیر بھی نہیں وائے نے کدے رب دی بارگاہ دے اندر معافیاں بھی نہیں منگیاں نے پر لجپالے ہوئے جڑا تیریاں بھی معافیاں منگ رہے آویں جڑا میریاں بھی معافیاں منگ رہے آویں جنہیں آرام بھی کرنا چھڑ دیتے آویں جنہیں سکول بھی چھڑ دیتا آویں جنہیں سونا بھی چھڑے آویں بس کو گل کر رہے نے مالک نہ دیا خطاواں نہیں ویکھنی آنے مالک ذوالجلال اینا دیا بدیا نہیں ویکھنی آنے مالک اینا دے گناہ نہیں ویکھنے نے مالک میرے اٹھے اتھا دی لاج رکھنی میں امت نو بخش دینا میں اچھی بولے جے سبحان اللہ پھر کیوں نہ پڑھ لیے لے کے پہلو میں غمیں امتیں لادار آئے لے کے پہلو میں غمیں امتیں لادار آئے
امتی کہتے سرکار بڑا بدبخت ہے جیڑا ہن بھی نہیں پڑے گا، بڑا کنجوس ہے مقدر والا پڑے گا، لیکن پہلو میں غمِ امت لا داروئے، لیکن پہلو لیکن پہلو میں غمِ امت لاداروئے، امتی امتی کہتے سرکار ایویں ہولی جا کھبے پاسے بولیا جی سبحان اللہ۔ رب نے پیغام بھیجا، رب نے پیغام بھیجا، سرکار نے آرام کرنا چھڑیا ہوئے، سرکار نے آرام کرنا چھڑ دیتا ہوئے، جاگ دے انہیں سرکار جاگے، طبیعت جڑی مزمحل ہوگی، طبیعت خراب ہونا شروع ہوئی، پر قربان جاواں امت دے غم گسار تو سرکار سون دے پھر بھی آرام کر دے پھر بھی نہیں، سرکار جاگی جا رہے نے، جاگ جاگ کے ساری رات کدے قیام وچ گزر دیئے، کدے ساری رات رکوع وچ گزر جاندی وے، کدے ساری رات سجدے وچ گزر جاندی ہے، کدے تشہد دی حالت اندر گزر جاندی، خلقت جڑے بدکاریاں کر دینے او آرام کر رہے نے، او میں وے استراحت نے لج پالو وے جڑا رو رو کے رب نو منائی جا رہا ہے۔ ایمیں ڈھلا جے بولا جے، اچھی بولا جے، سرکار منائی جا رہے ہیں، اتنا بندگی اور عبادت کی حتیٰ تورمت قدمہ ہو، طبیعت اتنی بہت جلد خراب ہوئی وے، بخاری شریف حدیث سے پاک سرکار دے قدمہ تے سوزش آ گئی، قدم سج گئے، قدم درد کر دینے، قدم درد کر لے رہنے، پر قربان جاواں اینا گناہ گاراں دا اینا درد ہے، اینا گناہ گاراں دا اینا درد ہے، اپنے درد دا احساس بھی نہیں ہے، اپنا درد ہی چھڑ دیتا ہوئے، اپنا احساس بھی چھڑے ہوئے، بس رب نے فرمایا نا جی سارے نو بخشوانا ہوئے، کنہ نو بولے جی کنہ نو سارے نو بخشوانا ہوئے، تے پر ساری رات جاگنا پینا ہوئے، ساری رات جاگنا پینا ہوئے، تے سرکار جاگ رہے نے، اتنا جاگے قدمین مبارک سوزش آگئی، سج گئے نے، تے رب نے بیکھا میرا حبیب میرا ماہی اینا امت دے غم میں روئی جا رہے ہوئے، اینا رب کائنات دے پیارے بھی اتنی زیادہ عبادت کر رہے نے، اینا رب نو منائی جا رہے نے، رب کائنات نے فوراً پہلے قرآن اتارا، رب نے کی کیتا؟ قرآن اتارا، جس وقت قدمین سجے تے سوزش آئی تے طبیعت خراب ہونا شروع ہوئی نا، تے رب کائنات نے فوری قرآن اتار کے سرکار نو تسلی دیتی ہوئی، یہ میں ڈلہ جی بول دیو بولو نا، قرآن سناما اچھی بولیا جی، خالق کائنات رب ذوالجلال مالک جل وعلا نے رب العالمین نے ارشاد فرمایا تاہا ما انزلنا علیک القرآن لتشقى الا تذکرۃ لمن یخشی، میرے حبیب یہ سارا کچھ قرآن جڑا اتارے اس واسطے تو نہیں اتارا کہ تو مشقت تے وقت نو پہ جاویں، تو مشقت تے وقت نو پہ جاویں، اپنی جان ہی گلا دے میں میرے حبیب، بس تذکرۃ لمن یخشی، جیڑا ڈرے گا نا او اندے تو ہدایت لے لے گا، میرے حبیب تو اتنا آدھی جان نو گھول نہ گلا، اتنا آدھے آپ تے تسی نہ زور لاؤ کہ ساری رات گزر جاندی وے، تسی مینوں ہی منائی جا رہے نے، تکلیف ہو رہی ہے تے میں رب تو آدھے محبوب دی تکلیف برداشت بولیا جی نہیں ہے، تے میرے حبیب پھر رب نے دوسری جگہ تے قرآن اتار کے ایک کھڑون دے بارے براہ راست رب نے واضح فرمایا کہ میرے حبیب ساری رات نہ کھڑا ہویا کر، ساری رات نہ کھڑا ہویا کر، ساری کائنات نو لوگوں نو تے حکم ہے نا کہ رب دی بندگی کرو، اینی بندگی کرو کہ تھانوں کچھ یاد بھی اور یاد بھی نہ روے، تے آدھے حبیب دی واری آئی جس ویلے تکلیف ویکھی تے قرآن اتار چھڑیا ہوئے، کی کہتا ہے بولیا جی قرآن اتارا میں عزیزان من رب کائنات خالق ذوالجلال نے پروردگار عالم نے مالک جل وعلا نے
قرآن اتارے فرمایا بیلیو جی ایڈا ڈھلا تسی سبحان اللہ کی تے مڑ تو ساج پنجابی والی تقریر سن لئی اللہ کرے جیڑا اچھی بولے انہوں سرکار باہوں پکڑ کے نال لے جاؤں ایک باری اور محبت ناشکانی بولو سبحان اللہ خالق کائنات ارشاد فرما رہے ہیں رب العالمین ارشاد فرمائے وے یا ایھا المزمل قم اللیل الا قلیلا رب نے براہ راست کتاب فرمایا اے مزمل دی چادر اوڑن والے ساری ساری رات نہ کھڑا ہویا کر ساری ساری رات بندگی نہ کریا کر قم اللیل الا قلیلا وان قس منہ او زد علیہ ترتیلا رب کائنات نے ارشاد فرمایا میرے حبیب تیرا تے تھوڑا جہا کھلونا بھی ساری کائنات نال ود دے صدیاں لوگ کھڑے ہون قیامت تک دے لوگ کھڑے ہو کے ساری ساری رات رب نو مناون تے میرے حبیب انہاں ساریاں دا کھڑا ہونا ایک پاسے تیرا ایک لمحے واسطے کھڑا ہونا بولیا جی ایک پاسے میرے حبیب اینی دیر کھڑا نہ ہو اینی دیر کھڑا نہ ہویا کر سرکار پھر بھی کھڑے نہیں بس رب نو منائی جا رہے ہیں رب نو منائی جا رہے ہیں سرکار اس انتظار چاہے نا اللہ دے حبیب جنی دیر تک رب اے خود نہیں نہ فرمائے گا میرے حبیب جا تیرے صدقے شاری بخش چھڑے نے نہ بولو سبحان اللہ جنی دیر تک ایک خوشخبری نہیں ملے گی اونی دیر تک میں رکنا نہیں ہے سرکار ودائی جا رہے نے امت واسطے بندگی دوں بڑھائی جا رہے نے زیادہ کیتی جا رہے نے جس ویلے انتہا ہوئی نا تے رب کائنات نے جبریل نو بھیجا جبریل جی رب جلیل جا میرے حبیب نو لیا دیکھ امت دے غم وچ کتنے لاچار ہو گئے نے کتنے بیمار ہو گئے نے امت دے غم وچ تے جا میرے حبیب نو کہے اج رات دیاں تنہائی دیاں گھڑیاں نے اج رات تنہائی دیاں گھڑیاں نے میرے حبیب نو جا کے یہ عرض سنا جا کے میرا پیغام دے رب کہہ رہے سونا کملی دی چادر بھی اوڑ کے آجا گناہگاراں دیاں خطاواں بھی لے کے آجا گناہگاراں دیاں خطاواں بھی لے کے آجا اج کوئی اور نہیں ہوئے گا بس تو ہوئیں گا یا میں ہواں گا یا تو ہوئیں گا میں ہواں گا بس میرے حبیب آن گے نا اس کائنات دنیا تو کائنات فانی تو نکل کے کائنات دی سیر کرن گے دوسری عالم دیکھن گے نا اوپر آ کے تے او ذہن بدل جائے گا ذہن بدل جائے گا او خیالات بدل جان گے میرے محبوب دی طبیعت بہل جائے گی میرے محبوب دی طبیعت بہل جائے گی پھر کیوں نہ پڑھ لیے جن کے لب پر رہا امتی امتی یاد ان کی نیازی نہ بھولو کبھی جن کے لب پر رہا میں کہ ویکھوں بھی کیڑا امتی ہے جڑا نبی نو یاد کردہ ہوئے کیڑا امتی اونا تے کدے تھونو بلایا بھی نہیں یہ ہر جگہ تے یاد رکھیا ہوئے ہر جگہ تے لجپال نے کام تے ہے نا کہ تھلے والے اوپر والے نو یاد کرن آقا نو غلام یاد کرن پر ایتھے کمال تے پیار ایڈا وے اے کرن نہ کرن آقا کدے غلاموں نو بھولیا نہیں یہ ایتھے رہے تد بھی یاد رکھیا ہوئے اپنی قبر انور دے اندر موجود نے پھر بھی یاد کر دینے جے رب کو عرش تے پہنچے نے پھر بھی امت نو ہی السلام علیکہ ایو النبی رب نے فرمایا میرے حبیب تیرے تے سلامتی ہوئے تیرے تے سلام ہوئے تے سرکار جلدی نہ بولے السلام علینا مالک نیرا میرے تے سلام نہ ہوئے میری امت تے بھی سلام ہوئے بولو محبت نہ سبحان اللہ یہ ہون کیڑا پڑے گا سرکار دی یادش ہاتھ کڑو بلا پتہ لگ جاندہ ہونے جن کے لب پر رہا امتی امتی جن کے لب پر رہا امتی امتی یاد ان کی نیازی نہ بھولو کبھی مل کے پڑھنے یاد ان کی نیازی نہ بھولو کبھی وہ کہیں
امتی تو کہیں یا نبی وہ کہیں امتی تو کہیں یا نبی میں حاضر ہوں تیری نوکری کے لیے جن کے لب پر رہو امتی ایڈی ڈیلی سبحان اللہ نے اچھی بولیا جے تے رب نے ہر ویلے امتی امتی دے نا لابتے تے رب نے فرمایا جبریل جا میرے حبیب نو عرشاں تے لیا میرے حبیب نو کی کر عرشاں تے لیا او لیاویں گا نا تو تے میں اپنا دیدار کراواں گا کائنات سارے عالم بھی کھاواں گا او ذہن بدل جاوے گا جویں موڑ یار کہے گا میں رب اوویں کردا جاواں گا حالی ڈلی سبحان اللہ بول رہے اچھی بولیا جی پہلا سبب علماء نے اے لکھیا ہوئے پہلا سبب علماء نے اے لکھیا ہوئے کہ جبریل نو رب کائنات نے اس واسطے بھیجا کہ جا میرے حبیب بڑے غمگین نے امت دی وجہ تو گناہگاراں دی وجہ تو عرشاں تے لے کے آ عرشاں تے لے کے آ دوسری وجہ علماء ذی احترام لکھ دینے کہ رب کائنات نے خالق ذوالجلال نے جو قیامت والے دن چونکہ سرکار نو امت دا بڑا غم سی کہ جو کچھ حال احوال پیش آڑے سننا رب کائنات نے خالق ذوالجلال نے او معراج دی رات سرکار نو وکھانے سن کسی اور نبی نو رب نے او حوال تے او کیفیات وکھائیاں او حالتا جن دے تو انسان مرن تو بعد قبر دے اندر اور عذاب دی کیفیات جنت دی کیفیات حتیٰ کہ یوم قیامت دی جڑی کیفیات نے نا جنہ تو جا کے ہر انسان نو پالا پیڑا وے سامنا ہونا وے نا رب کائنات نے او ساری کیفیات کھول کے یار دے سامنے رکھ چھڑیاں نے سرکار دے سامنے رکھ چھڑیاں نے اور ان دا فرق کی ہوئے گا ان دا فائدہ کی ہوئے گا جدن قیامت دا دن ہوئے گا نا امتہ ساریاں اکٹھیاں ہونی ہیں رب کائنات دی بارگاہ دے اندر ہر لوگ سارے لوگ رب دی بارگاہ دے اندر آن گے نا تے بڑی مشہور روایت تھی تسی بھی کئی باری سنی ہوئے گی کہ لوگ جد قیامت قائم ہوئے گی نا تے سارے لوگ جس ویلے گھبرا جان گے پریشان ہو جان گے کہ اللہ جانے کی بنے گا عذاب بڑا سخت ہے دھوپ بڑی تیز ہے رب دی بارگاہ دے اندر جلال ہے لمن الملک اليوم آج دسو نا بلا اس دن دا بادشاہ کون ہے اس دن دا بادشاہ کون ہے کوئی جواب نہیں دے گا للہ الواحد القہار رب خود جواب دے گا اور تعارف کس الفاظ نہ کیڑے لفظاں نالے للہ الواحد القہار جڑا بڑا قہر و غضب دا مالک ہے نا جڑا بڑی قوتاں دا مالک ہے اج دا بادشاہ بھی ہووے اج دا بادشاہ بھی ہووے تے اس انداز اس ویلے تعارف کروایا جائے گا نا تے خلقت ڈر جائے گی خلقت ڈر جائے گی ڈر کے لوگ آپس سے اکٹھے ہون گے صلاح کرن گے لگتا ہے اج معافی ملنی جرم بڑے کیتے خطاواں بڑیاں کیتیاں بدکاریاں بھی بے حساب کیتیاں نے اج معافی لب دی نہیں ہے تے آپس سے گلوات کرن گے کہ کس پاسے جائیے کس طرف جائیے اللہ کرے سانو معافی مل جاوے اللہ کرے سانو معافی مل جاوے تے لوگ اکٹھے ہون گے آپس سے صلاح کرن گے چلو باب آدم علیہ السلام دی بارگاہ دے اندر چلنے ہاں کدے جانے آدم علیہ السلام دے دربار وال جانے ہیں جا کے انہاں دی بارگاہ میں عرض کرنے ہیں جی رب کائنات خالق ذوالجلال نے تھانوں ساریاں دا باپ بنایا ہوئے ساریاں دا باپ بنایا ہوئے تے باپ کدے اولاد دا غم ویکھ سکدا نہیں ہے تے مہربانی کرو اج ساڈی سفارش کر دیو رب سانو بخش دے وے کھبے پاسے والے بھی بول رہے جی میں آسرا کرے جی سبحان اللہ دا رب دی بارگاہ سانو معافی مل جاوے خلقت اکٹھی ہو کے آدم علیہ السلام والے جائیں گے کدے جان گے بولیا جی آدم علیہ السلام کو جان گے جس ویلے جا کے عرض کریں گے جی تسی ساریاں دے باپ ہو اسی تھوڑی اولاداں تے مہربانی کر دے وہ اج ساڈی سفارش ہی کر دے وہ ساڑے واسطے دعا کر دے وہ تسی دعا کرو گے رب کائنات بخش دے گا تے آدم علیہ السلام دا جواب کی ہوئے گا نفسی نفسی کی جواب ہوگا بولیا جی نفسی نفسی لوگوں تھوڑوں کیویں بخشواما مینوں تے اپنی پئی وے مینوں تے اپنی جان دی پئی وے میں او درخت دے قریب گیا سا رب نے فرمایا سے فلا تقرب هذه الشجرة فتكونا من الظالمین
رب نے روکیا سی بھول ہوئی میں تو خطا ہوئی بھی میں اس درخت دے قریب گیا ہوں اس درخت دے قریب گیا ہوں تے میں تے ڈر رہا اللہ جانے میرے نال کی حال ہوئے گا میری کیفیت کی ہوئے گی اگو جواب ہوئے گا مینوں تے نفسی نفسی اپنی جان دی فکر ہے تسی کسی اور پاسے چلے جاؤ تسی کسی اور پاسے نوح علیہ السلام کو آ جان گے آ کے عرض کرن گے جی تسی اللہ دے بڑے با کمال نبی ہو جلیل قدر رب دے پیغمبر سو جیڑا تھوڑے دنیا دے اندر بیڑے بڑیا سی نا اوہی کنارے چڑھیا سی اوہی چڑھیا سی تے مہربانی کرو آج ساڈی سفارش کر دیو شفاعت کر دے وہ سفارش کر دے وہ اسی بخشے جائیے آپ بھی فرمان گے لوگو نفسی نفسی مینوں تے اپنی فکر پئی ہوئی ہے میں تھوڑے کام آ سکدا بولے جے کام آ سکدا نہیں ہے اذهبوا الى غیری کسی اور پاس سے چلے جاؤ لوگ چل دے موسیٰ علیہ السلام کو لان گے آ کے عرض کرن گے تسی تے ایڈیاں جلالتاں والے ایڈے جلال والے نبی سو جے ہاتھ اپنا تھپڑ ماریا وے اسرائیل دی اکھ تباہ کیتی وے آج مہربانی کر دیو ساڑی سفارش ہی کر دیو آج ساڑی سفارش کر دیو آپ بھی فرمان گے اذهبوا الى غیری نفسی نفسی میں نے اپنی فکر پئی ہوئی ہوئی میں تھوڑے کم نہیں آ سکنا وہاں کسی اور پاسے چلے جاؤ عیسیٰ علیہ السلام کو خلقت چل کے آئے گی آ کے عرض کرن گے حضور مہربانی کرو ساڑے واسطے رب دی بارگاہ وچ مغفرت دی دعا کر دے وہ ایویں ہولی جا سبحان اللہ یہ جاگ دے رہا جی پنجابی سننی ہوئے تے ذرا پنجابی والا ذوق تے عاشق بن کے بیٹھا میں تو اونچی بولو سبحان اللہ عزیزان مال خلقت چل کے عیسیٰ علیہ السلام دے دربار دے اندر آ کے عرض کرنگے سانو بخشوا دے وہ تسی رب دے جلیل قدر نبی تسی تے اشارہ کر دے سو رب کائنات مردیاں نو زندہ کرنے لازی تسی ہاتھ پیر دے سو انیاں نو نگاواں مل جا دیا سن تسی ہاتھ پیر دے سو رب کائنات کوڑیاں نو شفاواں بخش دے لازی موسیٰ علیہ السلام دے دربار دے اندر بھی نوح علیہ السلام دے دربار گوربار دے اندر بھی رب کون لین دے ہر نبی دیوار کا دے اگر خلقت دوڑی جا رہی ہے لوگ دوڑ دوڑ کے جا رہے ہیں ساڑھے واسطے دعا کر دینی چاہی دیئے شفاعت کر دینی چاہی دیئے جس نبی دے دربار دے اندر جان گے اگوئی ہوئے آوازیں آ رہی ہوئے گی نفسی نفسی میں نو تے اپنی فکر پئی ہوئی میں اپنا حال ستارے آوے کسی اور والے چلے جاؤ عیسیٰ علیہ السلام کلمائے اس ہو کے لوٹ رہے ہوں گے چینے بھی اتر جانا گے طبیعت بھی ازملال چھڑو جان گیا پریشانیاں بھی ود جان گیا ایک نبی کو لگے اتھے بھی نفسی دا چھوڑ بلند ہویا ہے دوسرے نبی کو لگے اتھے بھی نفسی نفسی دیا گلائے ہویا رہے کدھر جائے بلا نہیں ملی ہے کدھر جا کے خیرات بھی نہیں ملی ہے کسے دربار تو جا کے ساڑے واسطے دعا نہیں ملی ہے اور کیڑے پاسے جانا چاہی داویں عیسیٰ علیہ السلام ارشاد فرمان گے او لوگو جڑے رڑ دے وادے ہو کدھے ہو دے جا رہے ہو کدھے دے جا رہے ہو آؤ نا میں ایک دربار دا سناوا جتھے جان والے کدھے خالی نہیں لوٹے نے ایڈا ڈھلا نہیں ہے ادھلے پاسے بولے سبحان اللہ خلقت دوڑ کے عیسیٰ علیہ السلام دے دربار دے اندر آپ دی کول بڑی التجایانا انداز دے اندر جان گے بڑے ہاتھ بن کے کھڑے ہونگے سونا کوئی تے دربار دس دے ہو کوئی تے آستانہ دس دے ہو جتھے جا کے خیرات منگیے خالی نہ لٹایا جاوے جتھے جا کے دامن سوال دراز کریے دستے سوال دراز کریے خیرات مل جاوے خالی نہ لٹایا جاوے عیسیٰ علیہ السلام ارشاد فرمان گے اے خلقت جی اج بخشیا جانا ہے اج جے چاہتے ہو جنت ول نہ جاؤ جنت ول بھیج دیتے جاؤ آؤ میں دسنا نہ سجے جانا ہے نہ کھبے ول جانا ہے سیدھا محمد دے دربار جانا ہے
سنی ماما دے پتر بن کے بولو نا ذرا سبحان اللہ. خلقت دوڑے گی سرکار والے، خلقت دوڑے گی سرکار والے جائے گی. اگو منظری بدلے ہون گے، کیفیات حالات بدلے ہون گے، سارے منظر نامے چینج ہون گے. سرکار رب کائنات دلدار نبی، عملہ دلال امت غم گسار نبی، رب کائنات دے حبیب حد کھوڑ کے کھڑے ہون گے. اے نہیں فرمان گے نفسی نفسی نہیں فرمان گے. آدم علیہ السلام کھوڑ گئے رے نفسی نفسی دی صداوانے، نوح علیہ السلام کھوڑ گئے رے نفسی نفسی دیا صداوانے، موسیٰ علیہ السلام کھوڑ گئے رے نفسی نفسی دیا صداوانے، عیسیٰ علیہ السلام کھوڑ گئے رے نفسی نفسی دیا صداوانے. پہلا دربار جیا ملے آوے جتے نفسی دی صدا نہیں ہے، جتے امتی امتی دیا صداوانے. ایڈا ڈیلا نہیں اچھی بولو سبحان اللہ. پہلا دربار ملے گا جتھے نفسی نفسی دی گل نہیں ہوئے گی، کی ہوگی امتی امتی. کی گل ہوگی بولیا جی امتی امتی. خلقت نو سکون پہنچے گا. شکر ہے کوئی تے جی ذات لبی وے، کوئی تے جی ذات لبی وے جتھے اے نہیں ہے کہ نفسی نفسی نہیں بلکہ امتی امتی. سرکار بازو کھول کے کھڑے ہون کے فرمایا دوڑے دوڑے آؤ. کی کرو؟ دوڑے دوڑے میرے کڑا ہو، میں تے کھڑا ہی تھانوں بخشواون واسطے آ. رب کائنات نے معراج دی رات سارے منظرنامے اس واسطے بھی کھائے سی یاد حبیب نو کہ جس ویلے سارے نفسی نفسی کرن گے نا میرا حبیب امتی امتی کرے گا. جنہوں یہ گل سن کے جندہ سینہ مدینہ بنیا نا او بولے سبحان اللہ. تے پھر شیر سنا دے وہاں، سنا دے وہاں. پھر عارف کشمیر رحمت اللہ تعالیٰ نے فرما دینے جنگ یاداتے اے ہر کوئی وارث. ایڈا ڈھیلا نہیں بولے جی عاشق بن کے سبحان اللہ. او جنگ یاداتے اے ہر کوئی وارث کہ تو مندے وسیلہ اعلام تیرے دا تے جھولی عملو اے خالی. اکو وسیلہ نام تیرے دا تے اے جھوڑی عملوں، اے جھوڑی عملوں خالی. حضور تھوڑا ہی تے وسیلہ وے، تھوڑا ہی تے وسیلہ وے جس واسطے اے سارے دی بخشش دا سامان بن جائے گا. جس وجہ تو رب کائنات نے میرا جس واسطے کرائی میرے حبیب جس امت دے غم میں تو رو رہے ہمیں نا گھبرا نہیں. جدن امت تے اوکھا بیڑا آیا نا اسی اینا تیری امت تے گناہگاراں نہیں ویکھنا وے میرے حبیب اساں تھانوں ویکھنا وے، اسی تھوڑی ذات نو ویکھنا وے. بس تھانوں منظرنامے بھی کھا کے سارے منظرنامے بڑے طویل نے سرکار نے سارا کچھ ویکھیا وے. فلانو عذاب ہے، فلانو ثواب ہے، فلاں عذاب ہے، فلاں ثواب ہے. اس طرح پکڑے جا رہے نے، اس طرح چھڑے جا رہے نے، اس طرح چھڑے جا رہے نے. یہ ہر گل سرکار نے ویکھی. اس واسطے سرکار قیامت والے دن اپنی ذات دی گل نہیں کرن گے، اپنی ذات دی گل نہیں کرن گے. اللہ دے حبیب انہاں گناہگاراں دیاں گلاں کرن گے، انہاں سیاکاراں دیاں گلاں سرکار جو ہے وہ کردے رہن گے تاکہ رب کائنات میرے صدقے یعنی میرے حبیب دے صدقے انہاں گناہگاراں نو بخش دے وے، گناہگاراں نو بخش دے وے. اور تیسری وجہ علماء کرام جن لکھ دے نے نا فرمایا او کس واسطے رب کائنات نے خالق ذوالجلال نے سرکار نو اس کائنات تو باہر اپنے کول بلایا وے. کتھے بلایا بولیا جی اپنے کول کیوں بلایا؟ سرکار جس ویلے تبلیغ دا آغاز فرمایا تبلیغ کر رہے نا تے سرکار نے اتنی تیزی نال اور اتنی محبت اور زور نال شدت نال تبلیغ شروع کی تھی کہ ہر بندے دے بوئے تے ٹر جاندے نے، ہر شخص دے بوئے تے ٹر جاندے نے. تے ایڈے بدبخت نے قرآن پڑھ کے ویکھو کوئی تے کہندا سرکار نعوذ باللہ اے مجنون پاگل ہے، اے پاگل ہے، اے بے وقوف ہے، اینو عقل کوئی نہیں. کنوں کہندے نے جڑے جہنم تو بچا رہے نے.
تے دعوت کی دے رہے ہیں لوگوں قول لا الہ الا اللہ تفلحو، لوگوں اج کلمہ پڑھ لو، جی اج پڑھ لو گے تے کل کامیاب ہو جاؤ گے، کل جا کے کامیاب ہو جاؤ گے۔ اج کلمہ پڑھ لو، سرکار کلمہ پڑھا نے، اللہ دے نبی عذاب تو مصیبتوں تو بچا نے، تحفے کی دیندے نے، ریئیکٹ کی کر رہے نے، اے شاعر اے تے صرف ایویں چار کو شعر لے کے پھر دے، قرآن نو کہندے شاعرانہ قول ہیں، اقوال نے، کلام ہیں، شاعرانہ کلام ہیں، اے تے شعر پڑھ دا بے، اے نبی تے نعوذ باللہ من پاگل ہے، مجنون ہے، دیوانہ ہے، اور انتہائی سختی تے جسمانی تشدد تے بھی اتر آئے نے، سختیاں تو سختیاں کیتی جا رہے نے، سختی تے سختیاں کیتی جا رہے نے۔ سرکار مکہ بچی تبلیغ کر رہے نے، مکہ تو چل کے اگلی بستی طائف بھی گئے نے، اگلی بستی طائف وال بھی گئے نے نا، تے اوتھے بھی جا کے سرکار نے جس ویلے تبلیغ دا آغاز فرمایا تے او مکے والے لوگوں نالوں زیادہ بدبخت نکلے نے، بڑا سختی نال سرکار نوں ریئیکٹ کر رہے نے، بڑا سختی نال سرکار دیاں سختی نال پیش آ رہے نے، بیہیو کر رہے نے، تے اے دل نازک او دل سی جنوں رب فرماندا ہے الم نشرح، قرآن سن کے بولو سبحان اللہ، الم نشرح لک صدرک، ایو سینہ وے نا جڑا رب دے انوار دا مرکز ہے، تیرے میرے نو اج کوئی آکھے نا بلا جا کے بندہ نو کہے کہ آ نماز پڑھن چلیے، نعوذ باللہ کو کہے اوے پاگل کس گل دی دعوت دے رہے ہیں، تے گل کر انسان دی کیفیت کی ہوئے گی، انسان دی سوچ کی ہوئے گی کہ میں تے بلایا انہوں سجدے واسطے وے، بلایا انہوں نماز واسطے وے، نیکی واسطے وے، تے اگو میں نو کہندہ ہے پاگل ہے، میں نو کہندہ ہے مجنون دیوانہ ہے، نعوذ باللہ اے سر پھرا وے، اینو تے عقل نہیں ہے، عقل تے سانو ہے نا، اگر کوئی ایج یا تیرے میں نہ اگر رویہ اختیار کرے تے اپنی ایماندار نہ سوچ دل تے کی گزرے گی، آکھیا تے تینوں نیکی دا واسطے سی نا، نماز واسطے سی، تو تے ہزار گل کیتی وے، تے اللہ دے نبی طائف دی وادی گئے نے، شہر طائف گئے نے، تبلیغ کر رہے نے، کی کر رہے نے بولیا جی، تبلیغ کر رہے نے، ایک دو کول پہنچی جا کے انہوں فرمان لگے کلمہ پڑھ لے میں رب دا نبی ہاں، میں رب دا نبی ہاں، تے بدبخت بولیا کہنے لگا اچھا اے رب نو صرف یتیم ہی لبے سن جنہاں نبوت دیتی ہے، رب کسے سردار نو کسے وڈیرے نو چلو نبوت دیندا نبی بناندا تے موڑا سی من دے بھی صحیح، جن دے پلے کچھ نہیں وے، جڑا خود فقیر ہے، جن دے گھر کئی دن کھانا نہیں پکدا وے، خود مسکنت دی زندگی گزار رہا ہے، او لوگوں نو آ کے کہندا میں رب دا نبی ہاں، جن دے تے باپ دا سایہ بھی نہیں ہے، ماں دا سایہ بھی نہیں ہے، تے او آ کے کہندا میں اللہ دا نبی ہاں۔ جس ویلے سرکار نے کہا تو انہیں کہا یتیمہ تو علاوہ کی گل ہے رب نو اور کو نہیں لبیا، مہربانی کر جلدی کر میرا گھر چھڑ دے، میرا گھر چھڑ تے اس جگہ نو چھڑ کے دور چلا جا، آئندہ میرے گھر آمنا، بولیا جی آمنا نہیں ہے۔ سرکار اندھ کو نکلے نے، دوسرے کو گئے، ایک اور شخص او بستی طائف دا شخص اپنا کم کر رہے ہوئے، ڈھول ڈنگرہ نا گوبر اکٹھا کر رہے ہوئے، اللہ دے نبی گئے جا کے دعوت دیتی، تو انہیں بڑی سختی نال سرکار نو جواب دیتا، تے کہنے لگا کہ کی گل ہے رب نو تھواتو علاوہ اور کوئی نہیں ملیا جن نبی بنایا جاندہ، میں اپنی توہین سمجھنا محمد تیرے نال گل کرنی، تیرے نال گل کرنی، کس ذات نو کہہ رہے ہوئے جنہوں خود رب عرش تے بولا کے گلاں کر رہے ہوئے، بولو محبت نہ سبحان اللہ۔ میں بڑا مختصر کر رہا ہوں چونکہ وقت بڑا ہے، میں تھوڑا جا 5 منٹ میں اور لینا چاہ رہا ہوں، زیادہ نہیں، چونکہ وقت کم ہے تے بات طویل ہے، انداز بھی طویل ہے، تے انہیں کہا جی میں اپنی توہین سمجھنا کہ میں تھوڑے نال گل کرا تے کہہ کنوں رہے ہوئے جن دے واسطے موسیٰ علیہ السلام دعاواں کر دینے اور کچھ نہ دیویں، بس اون دا نوکر بنا دیویں، اور کچھ نہ ملے اس نبی دا امتی بنا دیویں۔ ابراہیم علیہ السلام دعاواں کر رہے نے مالک دنیا دے اندر ممکن نہ صحیح پر اے مہربانی کری جدن قیامت ہوئے گی نا تے ساری خلقت کھڑی ہوئے گی، جی ابراہیم خلیل کی منگنا میں مالک اور کچھ نہیں منگدا، اوتھے کھڑا کری جتھے محمد مصطفیٰ دے نوکر کھڑے ہون، جتھے امت محمدیہ کھڑی ہوئے نا، جد الانبیاء 70,000 نبیوں دا دادا رب دی بارگاہ اندر التجا کر رہے ہوئے، دعا کر رہے ہوئے، بدبخت اس ہستی نو کہہ رہے ہوئے میں اپنی توہین سمجھنا کہ تھوڑا نہ گل کرنا۔ تیسرے کول گئے، انہوں جا کے دعویٰ دیتی کہ کلمہ پڑھ، آج پڑھیں گا تے کل بچ جائے گا، آج پڑھیں گا تے کل بچ جائیں گا، کامیاب ہو جائیں گا۔ انہیں کہا اچھا جس رب نے تینوں نبی بنایا نا میں اس رب دا گھر و کعبہ گرا دیاں گا،
کعبے دے خلاف ساڑ دیاں گا جنہیں اگر تینوں نبی بنایا ہوئے تے مہربانی کر چلے آ جاؤ، میرا گھر چھڑ، میرا ساڑا علاقہ چھڑ۔ سرکار اللہ دے نبی تے بڑے حریص نے نا، پلٹ پلٹ کے دعوت دے رہے نے، انہوں نے دیکھا اے جان دے نہیں نے اے علاقہ چھڑ دے نہیں عزیزان من، سارے قبیلے والے اکٹھے ہوئے نے، سارے اکٹھے ہو کے بچے بھی اکٹھے کر لے نے، بیبیاں بھی اکٹھیاں کی دیا نے، مرد بھی گلی دے اندر آئے نے، ساری بستی ایک پاسے میں، رب دا یار ایک پاسے میں، سرکار تنا کھڑے ہوئے نے، بچیاں نو روڑے دے چھڑے نے، وٹے بھی دے چھڑے نے، گلی دے اندر کھڑا کر کے اپنے بچیاں نو کہہ رہے نے ایک سے پتھر برساؤ، پتھر مار کے کڑنا ہے، بڑی باری آنکھیں آویں، اے محمد ساڑی بستی نو چھڑ دے، ساڑے پنڈ تو باہر چلے آیا، اللہ جانے کیوں نہیں جا رہے نے، کیوں نہیں واپس جا دے نے، پلٹ پلٹ کے آگے کلمے دیا دعوتہ دے رہے نے، رب دی توحید دا درس دیتی جا رہے نے، ساڑی گل اینا نو سمجھ نہیں آ رہی، اسی تے کلمہ نہیں پڑھنا چاہنے ہیں، اسی تے بتاں نو سجدے کرنے چاہنے ہیں، اسی تے جا کے بتاں دے سامنے سر جھکانا چاہ رہے ہیں، جلدی کرو اینا نو کڑ دیں ہو، سارے جوان اکٹھے کر کے رب دے یار نو گلی دے اندر کھڑایا ہے، پتھر تو پتھر ماری جا رہے ہیں، نالے تانے دیتی جا رہے ہیں، اے محمد سادنا، اے محمد بولانا، جس رب دی تو دعوت دینا ہے، جس رب نو کائنات دا مالک سمجھنا ہے، جس رب نو تو سجدہ کرنا ہے، آج تینوں بچان واسطے کیوں نہیں یاد آوے، آج تیرا دفاع کرنا واسطے کیوں نہیں یاد آوے، رب دے حبیب تنہا کھڑے ہوئے نے، پتھر برسائے جا رہے نے، خونے تو چلے آوے، گردن تے پہنچے آوے، گردن تو خون چلے آوے، تھلے جا کے نارین تک پہنچے آوے، عزیزان مل ساری بستی ایک پاسے میں، رب دا یار ایک پاسے میں، ساری بستی ایک پاسے، سرکار ایک پاسے تے سرکار فرماندے نے میں قدم چکنا ماں تے قدم دا نشانہ لے کے پتھر مار دینے، قدم دا نشانہ لے کے پتھر مار دینے، میں بیٹھ جانا تے نلے آندے نے بلانا آدھے رب نو آندہ کیوں نہیں، آندہ کیوں نہیں، فرمایا پورا پنڈ خلاف ایک نبی ایک پاسے اور وہ بھی بھرے چوک دے بڑی گلی دے اندر بازار دے اندر بیٹھے نے، سرکار بازار دے اندر بیٹھے ہوئے نے اور دیکھی جا رہے ہیں لوگ پتھر برسائی جا رہے ہیں، سرکار فرماندے نے میں بڑی مشکل نہ دوڑ کے ایک باغ دے اندر جا کے پناہ لینا، تے جس ویلے اوتھے جا کے میں پناہ لی تے میرا خون ایتھو چلے آوے، چہرے تو تے میرے قدمہ تک پہنچ رہے آوے، کہ سرکار خون بھی پوچھ دے جا رہے ہیں، صاف کر دے جا رہے ہیں، نالے فرماندے نے ایک جی قوم ہے، نبی نے ایک دی دعوت دیندہ ہوئے، اس نبی نو لو لوہان کر دینے، اس نبی تے پتھر مار دینے، تے سرکار اوتھے جس ویلے اتنا سخت واقعہ پیش آیا نا، اما جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ نے ایک دن سرکار کو پوچھیا سی حضور او جس دن تیر ایتھے لگیا سی او دے دن سرکار لگدا ہے زندگی دا اوکھا دن سی، حضور تھوڑے گل مبارک تے تیر لگیا، فرمایا عائشہ اے تے دن سختی نہیں سی، اے تے دن سختی نہیں سی، حضور دن کیڑا سخت سی، فرمایا او دن ڈاڈے سخت ہے جدن طائف ساں، جدن طائف ساں تے انہوں نے نیکی دی دعوت دیندہ سا تے او پتھر مار دے ساں، او پتھر مار دے سن، جبریل بھی آگئے پہاڑاں دے، دوسرے فرشتے بھی آئے، حضور رب کائنات نے بھیجا وے جاؤ میرے حبیب کو پوچھو جی اگر حبیب اشارہ کرے تے اس ساری قوم نو برباد کر دینا ہوئے، ساری قوم نو کی کرنا بولیا جی برباد کر دینا، اگر میرا نبی اشارہ کرے تے اینا تے پتھر برسا دینے نے، فرمایا جبریل جی میں پتھر برسواما تے رحمت دی دعا کون کرے گا، رحمت دی دعا کون کرے گا، شیر سنا دے ماں ایڈا ڈیلا نہیں اچھی بولو سبحان اللہ، تے عارف کشمیر فرماندے نے پتھر مار ایوالیا یارا، بولو سبحان اللہ، میں تو گھنٹے سوے دا خطاب توڑ کے لائے آدھے اختتام بل ہون تھوڑی باری اچھی بولیا جی سبحان اللہ، ہاتھ کٹ کے بولو ذرا اچھی سبحان اللہ، مالک جیڑا دو میں ہاتھ اچھے کر کے بولے سرکار دا دیدار نصیب ہو جاوے، تے شاعر کہہ رہے ہیں پتھر مار
सीने ला ते सीधा जन्नत ए जावे खब्बा पासा डॉक्टर हर जाना उची बोलिया जी सरकार ते दुआवां कर रहे ने ते ये वाकया पेश आया दिल नूं इज़मिलाल होया इन्हां नूं सद्दा ते रब वाला ते पत्थर मारदे ने इन्हां नूं सद्दा रब वाला ते लहू लुहान करदे ने दिल बड़ा औखा होया दिल नूं तंगी हुई ते फौरन कायनात दे कानून बदले गए कायनात दे कानून बदले गए जबरील बड़ियां गल्लां हो गईयां बड़े वाकयात हो गए ये ते महबूब दी मर्जी है ना ਜਿਹੜੇ ਸਾਨੂੰ ਕੁਝ ਕਰਨ ਨਹੀਂ ਦੇ ਰਹੇ ਅਸੀਂ ਤੇ ਉਹਨਾਂ ਦੀ ਮਰਜ਼ੀ ਵੇਖ ਰਹੇ ਆ ਚਲੋ ਜਾ ਤੂੰ ਯਾਰ ਨੂੰ ਬੁਲਾ ਕੇ ਲੈ ਆ ਤੂੰ ਜਾ ਇਹ ਕਾਇਨਾਤ ਨੂੰ ਕੁਝ ਅਰਸੇ ਵਾਸਤੇ महबूब ਨੂੰ ਇੱਥੋਂ ਲੈ ਕੇ ਆ ਇਹ ਮੇਰਾ महबूब ਮੇਰੇ ਕੋਲ ਹੋਏਗਾ ਪਿਆਰ ਦੀਆਂ ਗੱਲਾਂ ਹੋਣਗੀਆਂ ਰਾਜ਼ੋ ਨਿਆਜ਼ ਦੀਆਂ ਗੱਲਾਂ ਹੋਣਗੀਆਂ ਉਦੋਂ ਜ਼ਿਹਨ ਬਦਲਾ ਜਾਏਗਾ ਤਬੀਅਤ ਬਦਲੀ ਜਾਏਗੀ यार खुश हो जाएगा मेरा हबीब खुश हो जाएगा ते इस वजह तो जाके रब कायनात ने अपने हबीब नूं अरशां ते बुलाया वे रब ने की किया बोलिया जी अज मैं मेराज नहीं सुनाई मेराज दे असबाब सुनाए वो भी बड़े ज़्यादा ने सिर्फ 3 ते मैं मुक्तसर जी रोशनी पाई जबरील नूं रब ने दौड़ाया जाना यार नूं बुला के लाया ते फिर जबरील सरकार दी बारगाह विच आए फिर एवें नहीं पूरियां तैयारियां नाल आए इंशाअल्लाह वो तैयारियां अगली जुमे सुनावांगे अल्लाह रब्बुल इज्जत अमल दी तौफीक अता फरमाए आमीन।